بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے نال نال شروع جڑا حدو مہربان بہت رحم والا ہے۔ والفجر، قسم فجر دی، ولیال عشر، تے 10 راتاں دی، والشفع والوتر، تے جفت تے طاق دی، واللیل اذا یسر، تے رات دی جدو بیتتی ہووے۔ هل فی ذالک قسم لذی حجر، بھلا دے وچ سمجھدار لئی وڈی قسم ہے۔ الم تر کیف فعل ربک بعاد، بھلا تسی ویکھیا نہیں بھئی تیرے رب نے عادکیاں نال کیویں سلوک کیتا سی۔ ارم ذات العماد، او جڑے ارم قبیلے جو سن تھما والے، التي لم يخلق مثلها في البلاد، جنہاں ورگا کوئی شہراں وچ پیدا نہیں کیتا گیا۔ وثمود الذين جابوا الصخر بالواد، تے سمود نال کی کیتا جڑے وادی وچ پتھر کھوتر دے سن۔ وفرعون ذی الاوتاد، تے قلعاں والے فرعون نال، الذين طغوا في البلاد، او لوگ جڑے شہراں وچ حد تو ٹپ گئے۔ فأكثروا فيها الفساد، پھر انہاں نے اوتے ڈاڈا فساد کھلاریا۔ فصب عليهم ربك سوط عذاب، پھر تیرے رب نے انہاں تے عذاب دا کوڑا ورایا۔ ان ربك لبالمرصاد، بے شک تیرا رب ضرور مجرمہ دی قات وچ ہے۔ فأما الإنسان إذا ما ابتلاه ربه فأكرمه ونعمه فيقول ربي أكرمن، پھر پر انسان نو جدو دا رب آزمائے پھر انہوں عزت بخشے تے نعمت دوے، پھر وہ کہندا ہے بھئی میرے رب مینوں عزت دیتی۔ وَأَمَّا إِذَا مَا ابْتَلَاهُ فَقَدَرَ عَلَيْهِ رِزْقَهُ فَيَقُولُ رَبِّي أَهَانَنِ، تے پر جدوں وہ انہوں آزمائے تے او دا رزق او دے تے تنگ کر دوے، پھر وہ کہندا ہے بھئی میرے رب نے مینوں خوار کر چھڈیا۔ كَلَّا بَل لَّا تُكْرِمُونَ الْيَتِيمَ، ہرگز نہیں، سگو تسی یتیم دے عزت نہیں کر دے۔ وَلَا تَحَاضُّونَ عَلَى طَعَامِ الْمِسْكِينِ، تے نہ آپو وچ مسکین نو کھانا کھلان دا شوق دلاندے ہو۔ وَتَأْكُلُونَ التُّرَاثَ أَكْلًا لَمًّا، تے تسی ورثے دا سارا مال ہڑپ کر جاندے ہو سمیٹ کے کھانا۔ وَتُحِبُّونَ الْمَالَ حُبًّا جَمًّا، تے تسی مال نال ڈاڈی کوڑی محبت رکھ دے ہو۔ كَلَّا إِذَا دُكَّتِ الْأَرْضُ دَكًّا دَكًّا، ہرگز نہیں، جدو زمین کٹ کٹ کے چورم چورا کر دیتی جائے گی۔ وَجَاءَ رَبُّكَ وَالْمَلَكُ صَفًّا صَفًّا، تے تیرا رب جلوہ فرمائے گا تے فرشتیاں دیاں صفا دیاں صفاں۔ وَجِيءَ
يومئذ بجهنم يومئذ يتذكر الإنسان وأنى له الذكرى تے اس دہاڑے دوزخ سامنے لے آندی جاوے گی اور اس دہاڑے انسان نصیحت پڑھے گا تے ادوں اودے لئی نصیحت پڑھنا کتھوں ہووے يقول يا ليتني قدمت لحياتي وہ کہے گا افسوس کہ میں اپنے ایس جیون لئی کچھ اگے کلیا ہوندا فيومئذ لا يعذب عذابه أحد پھر اس دہاڑے اودے عذاب ورگا عذاب اور کوئی نہ کرے گا ولا يوثق وثاقه أحد تے اودے بندن وانگو اور کوئی نہ بنے گا يا أيتها النفس المطمئنة اے اطمینان والی روح ارجعي إلى ربك راضية مرضية تو اپنے رب وال مڑ چل بھئی تو اودے تو راضی اتے تھوں راضی فادخلي في عبادي پھر تو میرے خاص بندیاں وچ داخل ہو جا وادخلي جنتي تے میری جنت وچ داخل ہو جا